سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دی سیرت دیاں ایک دو گلاں اس تو بعد وفات دا ذکر کریے اپنا عنوان کلوز کرنا چاہنا زندگی نے وفات کی تے پھر کدی بیان ہوئے گا اللہ مکہ فتح ہون تو 5 دن بعد اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے مکہ فتح ہون تو 5 دن بعد فرمایا میرے صحابہ کرام اللہ تو انہوں پتہ ہے نا کافر یہودی مشرکین مکہ ہنج کر کے لات منات عزا قبل وعد سوا یہود نصر انہ دی عبادت کریا کر دے سن اور انہ سارے دی اندروں سب تو بڑا جڑا سینا اللہ خیال کرنا تیان کرنا توجہ کرنا عزا بت دا نام ہے نا مکے دے مشرکین دی بڑی جناب والا پوجا پاٹ کر دے سن بڑا انہوں جناب والا اپنا مشکل کشا دے آجت روا سمجھ دے سن اللہ دے نبی نے فرمایا اگر اے واقعی اندر تخیر کی دی گئی کہ جناب والا مشرکین مکہ ادھے تے پکے ہو جان گے بعد اندر انہوں انحدام کرنا ختم کرنا مشکل بن جائے گا اللہ دے نبی نے حضرت خالد نو نال 30 آدمیاں نو بھیجیا فرمایا جاؤ رب دی توحید دا اعلان کر کے آؤ اللہ دی توحید دا پرچار کر کے آؤ کافر جڑے نے نا عزا دی پوجا پاٹ کر دینے مشکل کشات حاجت روا سمجھ دینے نا جاؤ انہوں ختم کر کے آؤ حضرت خالد گئے نے مشرکین مکہ دا مقابلہ کیتا گلاں باتاں سنیا جرت بہادری نال اللہ دی توحید دا اعلان کیتا عزا بت نو صفحہ ہستی تو مٹا کے رکھ دیتا اللہ پتہ چلیا حضرت خالد رب دی توحید دا پیغام دین والا ہے رب دی توحید تے عمل کرن والا ہے اللہ اگلی گل کون سننا جناب والا وفات دی گل کریے 21 ہجری گئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور ہے اینج کر کے حضرت خالد رضی اللہ تعالی عنہ مرض الموت دے بستر تے لیٹے نا حضرت خالد رضی اللہ تعالی عنہ فرما دینے لوگوں میں میدان جگات دی اندر بڑیاں لڑائیاں کی تینا بڑا کفار دا مقابلہ کیتا اے جسم دے اندر کوئی بھی ایسا گیسا نہیں کہ جتھے زخمہ دا نشان نہ ہوئے اللہ میرے دل دی ارادہ میرے دل دی کفیت میرے دل دی خواہشی اللہ شہادت دی موت نصیب فرما دے مگر میدان جگات اندر شہادت دی موت نہیں ملے میرے بھائیوں پتہ چلے حضرت خالد دی سیرت اندروں رب نے جڑا موت دا وقت مقرر کیتا ہے اس وقت اندر موت آئے گی جس جگہ تے موت دا وقت لکھیا ہے اس جگہ تے موت آئے گی فرماندے نے میدان اندر شہادت دی موت لبھی نہیں اور میں مرض الموت دے بستر تے موت آندی پئی ہے اللہ ایتھے میں جناب والا چند دن پہلا ساڑی مسجد دے نمازی صدیق صاحب نمازی اثر پڑھیے جناب والا اپنے مسجد چو نکل کے کار اندر گئے نے جناب والا کسے معاملے اندر روڈ تے جاندے پہنے ایکسیڈنٹ ہوئے ادھر مغرب دی اذان ہوندی پئی ہے لوگ نماز دی تیاری کر نماز دی ہوندے پہنے ادھروں اعلان ہوندا پیا ہے اور لوگوں صدیق صاحب فوت ہو گئے نے اور یارو کنوں پتہ سی نماز اثر پڑھیے مغرب پڑھنا نصیب نہیں ہونی اور یارو میں تھے ایک گل کرنا چاہنا اور اللہ دے بندو موت دی فکر کرو آخرت دی فکر کرو کوئی پتہ لمبیاں امیداں نہ لایا کرو لمبیاں آساں نہ لایا کرو میں تے 100 سال دا ہو کے فوت ہوانگا میں تے 80 سال دا ہو کر کے فوت ہوانگا اے فجر پڑھ لئیے زور دا انتظار نہ کریا کر زور پڑھ لئیے تے اثر دا انتظار نہ کریا کر اللہ پاک نے جڑا مقام لکھی ہے جڑی جگہ لکھی ہے اس جگہ تے موت آئے گی فرماتے ہیں لوگوں شہادت دی موت دا بڑا جنون سی جسم تے ہر جگہ تے تیرہ
تلواراں دا نیزیاں دا نشان ہے مگر موت میدان اندر نہیں آئی موت بستر تے ہوندی پئی ہے پتہ چلیا موت تو بندہ جنہ مرضی دوڑ لے موت آ کے رہے گی موت تو جنہ مرضی بندہ گلے نو لگا لوے جڑا رب نے وقت لکھی ہے اس وقت موت آئے گی اللہ اللہ حضرت عمر فرماندے نے کائنات دے لوگو حضرت خالد دنیا تو چلے گئے ساری زندگی اندر جتنے مرضی جرنیل تے کمانڈر آ جان خالد دا جگہ خالد دی جگہ پر نہیں ہو سکتی اور ایک دن حضرت عمر ہنج کر کے گزرتے پہنے بڑھی جی ماں صبح گاندھی پئی ہے روندی پئی فرمایا کون ہے اماں کون ہے روندی پئی ہے اللہ اللہ دسن والے نے دسیا خالد دی ماں صبح گاندھی پئی ہے فرماندے نے اماں جان صبر کر حوصلہ رکھ اللہ دا شکریہ ادا کر اللہ پاک نے اس وطن دے اندروں اتنا بڑا جرنیل پیدا کیتا ہے دین اسلام دا بول بالا کر کے گیا ہے دین اسلام دا علم بلند کر کے گیا ہے اگلی گل سننا ذرا حضرت خالد دنیا تو رحلت فرما گئے دنیا تو چلے گئے حضرت عمر نے فرمایا وراثت نو کٹھا کیتا جائے اے سنیا جے ذرا سنیا جے دنیا جمع کرنے والوں جھوٹ فراڈ نال دنیا دے اندر جناب والا انج کر کے فراڈ تے دھوکا کرنے والوں حضرت خالد دا کل اثاثہ وراثت جمع کیتی گئی ہے ایک غلام نکلے ایک جناب والا انج کر کے گھوڑا نکلے تھوڑے جے جنگی اوزار نکلے نے اور یارو دنیا دا عظیم ترین لیڈر دنیا تو جانتا پہ ہے دنیا نڑ پیار نہیں تھوڑا جب ورثہ چھوڑ کے جانتا پہ ہے پتہ چلیا جڑا بندہ اگلیاں منزلہ نو یاد رکھ دے اے دنیا نو جمع نہیں کر دا اللہ اللہ 21 ہجری نو فوت ہو گئے انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر اللہ 21 ہجری حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی خلافت تے خالد بن ولید عظیم جرنیل عظیم لیڈر دنیا تو رحلت فرما گئے دعا کیجئے اللہ جتھے تیرے نبی دا یار دین اسلام تے پیرا دینے والا لیٹی ہے اللہ دی قبر تے کروڑا رحمتاں دا رسول فرما اور حضرت خالد دی ساری سیرت ذہن نشین فرما لو مگر آخری جو بات کہ حضرت خالد نے دنیا نو کمایا بولو دنیا نو جمع کیتا اور یارو دنیا چھٹ جانا ہے یہ سارا کچھ مگر والیاں دا ہونا ہے پچھے والیاں دا ہونا ہے اپنی زندگی اندر رب نو راضی کر رب دے رسول نو راضی کر جدو رب راضی ہو گیا رب دا رسول راضی ہو گیا اللہ گناہوں معاف فرما کے جنت عطا کر دے گا وآخر